الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا ومن يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ومولانا وهادينا ومرشدنا محمدا عبده ورسوله أما بعد فإن أحسن الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم أينما سقفوا أخذوا وقتلوا تقتيلا اللهم صل على محمد وعلى آل محمد وعلى آل محمد وبارك وسلم وصل عليه حمد ثناء اللہ جل جلالہ واسطے درود و سلام امام الانبیاء حبیب خدا فخر انسانیت محسن عادا میرے اور تہاڈے پیر و مرشد راہبر و رہنما امام اعظم پیغمبر اعظم پوری کائنات دے قائد اعظم حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحابہ وسلم واسطے میرے پیارے پیارے بھائیوں محترم ساتھیوں بزرگوں اور جتھوں تک میری آواز پہنچ رہی ہے میری قابل صد احترام
ماؤ معززات بہنوں عزیز طلبہ کرام و معززات طالبات، اللہ دی بارگاہ اندر دعا ہے کہ مالک الملک اپنی رضا رحمت نال یہ تبلیغی اور اصلاحی خطبہ جمعۃ المبارک جدے اندر قرآن و حدیث دا درس دتا جاندا ہے، اے تعلیم و تعلم دا اے دا معنی بندا ہے، پڑھنے پڑھانے دا اے پروگرام، انو اللہ اپنی بارگاہ جزیلہ اندر قبول و منظور فرمائے۔ پیارے بھائیو توجہ فرمانا، جس طریقے نال ساڈے ملک دے اندر غیر مسلم اپنے جڑے انہاں دے پروردہ اور آقا نے جنہاں دے ٹکڑیاں تے لوگ پلدے نے اور انہاں نے ساڈے ملک پاکستان دے اندر جڑا صرف اور صرف لا الہ الا اللہ دی خاطر حاصل کیتا گیا، اس ملک نو لبرل ملک بنان واسطے، سیکولر ملک بنان واسطے ہاں جی انہاں دے ہم نوا شانہ بشانہ چلن دی کوشش کردے نے، جبکہ اسلامی جمہوریہ پاکستان اے دے اندر لوگ اسلام دا نام کڈ دیو تے کدی وی لوگ ووٹ دین واسطے تیار نہیں، کہ قانون اندر اے بات پاس ہے کہ کوئی ملک دا قانون قرآن و حدیث یعنی شریعت مطہرات دے خلاف پاس نہیں ہوئے گا پاکستان دے اندر، اور اس سے واسطے اسی یہ ملک لیا ہے، لیکن سانو اے نہیں پتا سی کہ ساڈے حکمران اے ٹو زیڈ غیر مسلمان دی چولی جا کے اور جناب یورپ کنٹریز اپنے جناب اے مغربی لوگاں دی چولی جا کے بیٹھ جان گے، ہر گل انہاں دی ساڈے تے لاگو کرن گے، اے نہیں سانو پتا سی، تو برکیب ہور گلاں ساڈا سانو ذبح کر دیتا جائے، مکا دیتا جائے، بچے ذبح کر دیتے جان، ساڈا ایک پیسہ تکا دولت دین دنیا ہے جی ساڈا جناب کچھ نہ، ساڈیاں جاناں تک قربان کر جناب اے ذبح کر دیتی جان، لیکن یاد رکھو اسی پیارے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ وسلم نال اپنی جان مال اولاد اور اپنا ہے جی تمام قسم دا جو عزت جو شہرت سب کچھ اسی قربان کرنے واسطے تیار ہاں، لیکن پیارے محبوب دے سونے نبی دے گستاخ نو اسی اللہ دی زمین تے زندہ رہن دین دے حق اندر نہیں، کیوں جی اللہ دے فضل نال اے تے ماڑے تو ماڑا غریبڑا جا کمزور را جا ایمان دا وی کمزور مسلمان ہوئے او کدی برداشت نہیں کردا پیارے محبوب نبی صلی اللہ علیہ وسلم دی توہین کیتی جائے، اے نہیں ہو سکدا، اس واسطے تحفظ ناموس رسالت دے بارے دے اندر میں وضاحت نال پچھلے جمعے دے اندر ہاں جی کافی دستاویز اللہ دے فضل نال بیان کیتیاں اور بات چلدی چلدی جمعہ الحمدللہ مکمل ہو گیا اور کچھ دلائل اے دے اندر باقی سن، تو اج تحفظ ناموس رسالت دا پارٹ نمبر 2 اللہ دے فضل نال بیان ہوئے گا، اور جدے اندر قرآن تو بات ایتھے شروع ہوئی کہ جدو میرے اور تواڈے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے گستاخاں دا کلا کما کیتا جان لگ گیا اور جدو انہاں نو تہ و تیر کیتا جان لگ گیا، انہاں دیاں گردناں اڑائیاں جانیاں شروع ہو گئیاں، گردناں انہاں دیاں جناب او جسم تو تن تو جدا کرنیاں شروع کر دیتیاں، اس وقت پھر او لوگ تھوڑے جے مٹھے پہ گئے اور نال معاہدہ کیتا کہ کوئی یہودی نبی صلی اللہ علیہ وسلم دی گستاخی نہیں کرے گا، جناب اس بات چل رہی سی میرے اور تواڈے پیارے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم، پھر کہہ دو ایک مرتبہ صلی اللہ ہو ماشاءاللہ، صلی اللہ علیہ وسلم دے چچا زاد بھائی حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالی عنہما، یعنی دونوں ہی انہما دونوں ہی صحابی رسول سن، باپ بھی تے بیٹا بھی، حضور دے چچا سکے چچا حضرت عباس رضی اللہ تعالی عنہ اور حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہ، یہ دونوں پیارے نبی دے صحابی سن، باپ بھی صحابی بیٹا بھی صحابی، اللہ اکبر، حضرت عمر بننے چلے جاؤ رضی اللہ تعالیٰ انہاں دے باپ نے بھی کلمہ پڑھ لیا، باپ بھی صحابی، حضرت عمر رضی اللہ تعالیٰ بھی صحابی اور انہاں دا بیٹا بھی صحابی، سبحان اللہ،
یار کیسا تن پشتا سبحان اللہ، گویا کہ میرے پاک نبی نو انہاں نے ایمان دی حالت اندر ویکھیا اور ایمان دی حالت اندر انہاں نو موت آئی اور صحابی رسول کہلائے اور جنت دے وارث بن گئے سبحان اللہ۔ جی میرے پیارے بھائی میں عرض کر رہا سا میرے اور تواڈے پیارے محبوب محمد صلی اللہ علیہ وسلم دے کزن میرے نبی دے چچا زاد بھائی حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہما فرما دینے کہ جناب ایک اقما نامی عورت نہ جڑی یزید بن حسن الختمی دی بیوی ہے، پیارے نبی صلی اللہ علیہ وسلم دی شان متارا دے اندر گستاخیاں کر دیئے، میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم دے دین دے اندر جو اسلام ہے اسلام اندر عیب نکال دیئے، پیارے نبی دے خلاف لوگانو ابھار دی اور بھڑکان دیئے نا، میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے دیاں گستاخیاں ویکھیاں، پیارے نبی سونے نے فرمایا اس عورت نال کون نپٹے گا، اس عورت نال کون برا ہوتے کون نبڑے گا دے نال، حضرت عمر گل اتنے چل رہی سی نا جمعے دے آخر تے آن والے ساتھیوں پتا سی جڑے جمعے دے آخر تک موجود رہے کہ گل اتنے چل رہی سی حضرت عمر بن عدی آزمی اس ویلے پیارے نبی دے صحابی رضی اللہ تعالی اٹھ کے کھڑے ہو گئے کہنے نے لبیک یا رسول اللہ لبیک یا رسول اللہ لبیک یا رسول اللہ انا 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 لب حاضر اللہ دے پیارے محبوب اے اللہ دے رسول میں حاضر میں نپٹاں گا ادھرال میں نبڑا گا، جی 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 میرے نبی صلی اللہ علیہ وسلم دے صحابی نے جناب سو کمینی عورت نو نبی دی گستاخی کرنے والی اقما نامی عورت نو انہاں نے جناب قتل کر کے پیارے نبی رو اطلاع دیتی ہے، میرے پیارے نبی صلی اللہ سارے قید ادھرا صلی اللہ علیہ وسلم میرے پیارے محبوب نے جناب فرمایا اگر کسے بندے نے ایہو جے بندے نو ویکھنا ہوئے جن نے اللہ دے رسول دی غیبی مدد کیتی ہے تے عمر نو ویکھ لوے، اللہ اکبر اللہ اکبر اللہ، جی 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 میرے پیارے ویر ایمتنی اللہ کریم نے قرآن دے اندر اعلان فرمایا ہے بس اعلان ہونے دی دیر اعلان کڑا اینما تقفو اخذو وقتلو تقتیلا، فرمایا اللہ دے نبی دیاں گستاخیاں کرن والے جتھے بھی مل جان اخذو انہاں نوں پکڑ لو وقتلو قتلو تقتیلا، میں دسیا نا قاتلا یو قاتل عربی اندر لڑنا ہویا کردا ہے لڑائی کرنا ہوندا ہے، قاتلا قاتلا اے جناب اللہ اکبر اللہ فرمایا ہن قتلو، فرمایا انہاں لوگاں نوں قتل کر دیو ٹکڑے کر دے انہاں دے، سبحان اللہ اے جناب اج توجہ فرمانا میرے اور تواڈے پیارے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے دور دا واقعہ، یعنی واقدی علامہ واقدی نے لکھیا ہے نا جناب بنو عمر بن عوف دے اندر یعنی اس قبیلے دے اندر ایک بڑھڑا جا بندہ ہے او دا نام ابو عفق ابو عفق
او دا نام عمر دی 120 سال دی ہو چکی ہے، یعنی عمر رسیدہ بندہ ہے، بڑا ہی بڑا بندہ ہے، جو بندہ زیادہ عمر دا ہو جاوے ایڈا پکا تے پیٹا ہو جاندا ہے، او دا تبدیل ہونا مشکل ہوندا ہے، نوی جنریشن ہے جی، نوی اولاد ذہن کچے ہوندے نے، گل انہاں نوں سمجھ آ جاندی ہے، اگر برائی والے پاسے امادہ ہون ادھر بھی جلدی نال ہو جاندے نے، اگر اچھی بات نوں قبول کرن تے او بھی جلدی نال قبول کر لیندے نے، الغرض بڑا بندہ ہے، یعنی سوال سو سال دی عمر ہون والی ہے، اللہ اکبر، اس بنے بندہ مدینہ منورہ دے اندر آ کے لوگاں نو پیارے نبی صلی اللہ علیہ وسلم دی عداوت تے دشمنی تے بھڑکاندا ہے، اور جناب جنگ بدر دے اندر اے بڈڑا بندہ، یعنی جنگ بدر تو بعد جی جدو ویکھیا جنگ بدر دے اندر بڑے بڑے دے بیلی، بڑے بڑے سورمے تے کفار تے مشرک جدو تلواراں دے نال کٹ دتے گئے، انہاں نوں قتل کر دتا گیا، اے دے بعد اندر اے دی حسد دی اگ اور زیادہ بھڑک اٹھی، اے بغاوت تے اتر آیا اے، پیارے نبی صلی اللہ علیہ وسلم نوں اور پیارے نبی دے صحابہ نوں جناب گالیاں کڈدا اے، لوکاں نوں گستاخی تے آمادہ کردا اے، انجی اشعار میرے نبی دی توہین اندر پڑھدا اے، حضرت سالم عمر رضی اللہ تعالی، سالم عمر نے اس بڈھے نو جہنم واصل کر دیتا، سبحان اللہ، جی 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 جی، ادھر ویکھنا کعب بن اشرف بھی، اللہ اکبر، اللہ اللہ، بڑا بڑا میرے نبی دا گستاخ، اور جناب بدر دے اندر رسوائی تو بعد ہیں جی جناب جدو ویکھیا کہ تباہیاں بربادیاں ہو گئیاں نے، غزوہ بدر دے اندر اسلام دی دھاگ بیٹھ گئی ہے، انہاں بےماناں نوں بہت زیادہ نقصان پہنچیا ہے، تھوڑے جے بندیاں دی اللہ نے مدد بھی فرمائی ہے، کہ فرشتے بھی اللہ نے آسماناں تو اسلحہ سمیت میدان بدر اندر نازل فرما دیتے، اللہ نے فرشتے بھی بھیج دیتے، جدو اللہ کریم نے پتا عطا فرمائیے، جناب اے جے بدر دی رسوائی دا سنیا اس بندے نے، کون بندہ ہے جڑا کعب بن اشرف بہت بڑا اپنے آپ نو سردار سمجھدا ہے، اور بہت بڑا پیارے نبی دا گستاخ ہے، گستاخ رسول نے جدو سنیا کہ بدر دے اندر ہی جدا حشر ہو گیا ہے، یہ اپنے علاقے چوں نکلیا تے مکہ مکرمہ دے اندر آ گیا، میرے نبی تے مدینہ منورہ دے اندر سی نا، میدان بدر وی مدینہ منورہ دے قریب ہے نا، اور مکے آیا اور مرثیے لکھدا ہے، لوکاں نوں سناندا ہے، یاری مرثیے مرن والےاں دے اتے جڑے بہن پان دے مرثیے لکھے ہوندے نے نا، وہ مرثیے لکھدا ہے، لوکاں نوں جناب رلاندا ہے، لوکاں سناندا، لوکاں نوں آپ وی روندا ہے، لوکاں نوں وی رلاندا ہے، اور جوش دلاندا ہے، لوکاں نوں پیارے نبی دے قتل تے آمادہ کردا ہے، ادھروں جناب انہیں دعوت دے بہانے پیارے نبی نوں بلایا، اللہ دے نبی نہیں پتا ہے کی کردا پھردا ہے، کس طرح ہے، یہ سارا کچھ وحی دے ذریعے دسیا گیا، لوگ کہن گے اللہ دے او جناب، لوگاں نو جناب، لوگ بھی کئی بندے ایسے نے کوئی سن بھی گل لیندے نے، لیکن انہاں دا سیٹ اپ ہی الگ سی، جڑا نیک بندہ سی، مسلمان سی، او تا انہاں دے قریب تک نہیں جاندا سی، لیکن اے بندہ ہن جی اپنے اچ ابھاردا رہندا، تیاریاں کردا رہندا، انہیں آخیا کسے تو کچھ نہیں بنتا تے میں ہی کچھ کر کے وکھاواں پیارے نبی نو، حضور دے قتل دے بہانے اس بندے نے پیارے نبی دی دعوت پکائی، اللہ دے نبی نو پتا نہیں سی، آپ دعوت تے تشریف لے گئے، اللہ اکبر، اللہ اللہ، جناب پیارے نبی صلی اللہ علیہ وسلم، جناب پیارے نبی صلی اللہ علیہ وسلم تشریف لے گئے، انہیں پیارے نبی نو قتل کرنے واسطے معاذ اللہ لوگ تیار کر رکھے سن، قاتل کرائے دے تیار کر رکھے سن، کہ جو ہی آن کم تمام کر دیو، پیارے نبی صلی اللہ علیہ وسلم اجے تک تشریف رکھ دے نے، میرے نبی تشریف فرمائی ہوئے نے، ادھر آسمانت جبریل آ گئے،
حضرت جبریل نے میرے نبی نو سب کچھ بتلا چھوڑیا، ہر چیز تو آگاہ کر دیتا ہے نا، اور اپنے پراں دے سائے دے اندر میرے نبی نو باہر لے آئے. سبحان اللہ سبحان اللہ. جی جی میرے پیارے ویر، پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے دے بعد او دے قتل دا حکم ارشاد فرمایا، فتح الباری دے اندر 338 صفحے تے دوسری جلد دے اندر یہ بات موجود ہے. ہاں جی، اس گستاخ رسول محمد بن مسلمان نے بڑی حکمت دنال، حکمت عملی دنال قتل کیتا ہے. ان قتل کرنے تو بعد بس یہودی یک لخت سہم گئے، سہم گئے پھر جی، پھر ڈر گئے نے، خوف زدہ ہو گئے نے. اے دے بعد پیارے نبی صلی اللہ علیہ وسلم نال انہ لوگاں نے آپ ایک مزید معاہدہ لکھوایا، پہلے پہلے بھی معاہدہ لکھوایا سی، جناب پھر جناب اپنے آپ بدلہ لین واسطے تیار ہو گئے نے، معاہدے دی خلاف ورزی کی تھی. ادھر صحابہ نے بھی انہاں دے ٹکڑے کرنے شروع کر دیتے، تھوڑے نے مگر ایک ایک صحابی لکھاں تے کروڑاں تو بھاری ہے. ایمان دے اعتبار نال، جذبے دے اعتبار نال، اللہ اکبر ایمینی میں آکھیا سی کوئی واللہ ہم جان سے پیارے ہیں صحابہ، واللہ ہم جان سے پیارے ہیں صحابہ، یعنی گردوں میں نبوت کے ستارے ہیں صحابہ، اور ملت کو ذرا بیدار تو ہو لینے دو، ہر قوم پکارے گی ہمارے ہیں صحابہ. جی میرے پیارے نبی دے صحابہ نے جدو انہ دی خبر لینا شروع کیتی، انہاں نوں پکڑے انہاں دے کرنے شروع کیتے، اے سہم گئے. بس جناب خوف زدہ ہی ہو جاندے نے. اللہ اکبر لا لا لا. میرے پیارے نبی دا ایک ہور بہت بڑا گستاخ ہے، انہوں ابو رافع بولیا جاندا ہے. یہ بھی اپنے آپ خدائی دا دعویٰ کر بیٹھے، بڑے بڑے قلعے بنائے ہوئے، بڑے بڑے محلاں دے اندر دی سوچ سی، نہ مینو موت آنی ہے، نہ میرے تک کوئی پہنچ سکتا ہے، نہ یہ سارے گل جان تے مینو مار کوئی نہیں سکتا، اتنی فوج دے کول موجود ہے، اتنے زیادہ قلعے موجود نے. پھر قلعیاں دے اندر ایک نہیں ایک جناب قلعے دیے چابیاں، اور دوسرا اندر مزید قلعہ، پھر قلعہ پھر قلعہ، سارے محلہ دے اندر کمریاں در کمرے اندر کمرے، تالے لگانے تو بعد وہ بندہ آرام کردا، بڑے حصار اندر نکلتا، کوئی دیر تک پہنچ نہیں سکتا سی. مگر میرے پیارے نبی دا صحابی حضرت عبداللہ بن عتیق نے انہوں جناب بڑے ہی کمال رنگ نال، بڑی حکمت نال اللہ نے دی مدد فرمائی ہے. یعنی جڑا گستاخ رسول قتل کردا ہے، اللہ او دی خاص مدد فرماندا ہے، اللہ نے بڑی مدد کی تھی. ادھر ویکھو عبداللہ بن عتیق گئے نے دے قتل دے بہانے، کلا ہی بندہ، سبحان اللہ، ایمان کتا مضبوط ہے، کلے ہی چل پیندے نے، شام دے راجہ ہو رہے ہیں، ایویں جناب موقع پا کے ادھے جناب اندر داخل ہو جاندہ ہے، اے گیٹ تو جی آ جا رہے سن انہوں دے اپنے بندے سارے تے پہچانے نہیں جاندے گیٹ کیپر تو، بڑا لمبا چوڑا سلسلہ سی، اے جناب اندر انجان جا بن کے جی پتا لگے عملے دا ہی کوئی بندہ اندر داخل ہو جاندہ ہے. ادھر جناب ہاں جی کسے جگہ دا تے پتا نہیں سی، معلوم نہیں سی، ایویں جناب سیر تے، ایویں جناب جس طرح بندہ پیشاب کرنے واسطے بیٹھ جاندہ ہے، ایویں جناب قضاء حاجت دے بہانے نال سیر تے بیٹھ گیا، اے چھپ گیا گویا کہ انہیں، اے جناب اتھے علیحدہ چھپیا ویکھدا رہیا، گیٹ کیپر نو ویکھدا رہیا، اے چابیاں لگاندا تالیاں دیاں تے کتھے محفوظ رکھدا ہے، او تالے لگاندا گیا چابیاں سنبھال کے ایک جگہ تے رکھ چڑیاں. انہاں نے ویکھیا جدوں سو گیا،
ہولی دیرے چابیاں اٹھائیاں تے تالے کھولنے شروع کر دیتے کھول دیا اس جناب ابو رافع دے کمرے دے اندر جا کر کے پہنچ گیا ان میں تالا لگیا پر وہ بھی تالا کھولیا اندر چلا گیا اندھیرا اندر آواز دیندا ہے ابو رافع عبداللہ بن عتیق نا ابو رافع آواز دیندا ہے اے چلایا یکدم پتا چل گیا اندھیرے چ فلاں جگہ تے دشمن رسول گستاخ رسول فلاں جگہ تے موجود ہے اللہ اکبر بڑی خوشبو لاندا سی اے ابو رافع بہت زیادہ ہن جی خوشبو اندر رہنے والا بڑا زیادہ یاشی والا انسان سی اللہ اکبر تے اے جناب اوتھے جدو ابو رافع نے ہن جی آواز پہلے دتی پھر آواز بدل کے اپے کہن لگ گیا کہندا ہے عبداللہ بن عتیق آواز بدل کے کہندا ابو رافع کون ہے جو آپ کو نقصان پر آواز تبدیل کر کے نا جناب او ہم نوا ہو کے انہیں کیا تو میری مدد واسطے کدھروں آ گیا کون ہے اے کون جنہیں میں نے للکاریا انہیں کیا میں تیرے نال بس وہ گلا کر دیا پتا چلیا کہ فلاں جگہ تے گستاخ رسول موجود ہے اندھیرے جی جا کے دبوچ لیا دبوچ کے مار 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 اور اتھے جناب ہاں جی خنجرہ دے نال اتھے ہی ٹکڑے ڈھیر کر دیتا اور اس تو بعد نکلیا اللہ اکبر واپسی سیڑھیاں اتر رہا ہے وہ سمجھ نہیں پایا کہ سیڑھی آخری ہے یا دو چار سیڑھیاں بکایا وہ گرے پھسرے اور انہاں دی ٹنگ ٹوٹ گئی لت ٹوٹ گئی اور اودے تے کپڑا بنیا تے اللہ دا ولی اسی طرح ہی سبحان اللہ اوویں بھجیا نکلیا اتھوں نکل گیا دروازے تو باہر چلدا بالآخر میرے اور تہاڈے پیارے محبوب پیغمبر دی خدمت اندر حاضر ہو گیا اللہ اکبر حاضر ہویا پیارے نبی صلی اللہ علیہ وسلم نو آ کر کے اطلاع دیتی ہے اور نال عرض کیتی سونے میری ہاں جی ٹانگ فیکچر ہو گئی ہے اللہ دے پیارے نبی نے اپنا لعاب لایا ٹانگ سدھی کر کے نا ہڈی برابر کر کے اپنا لعاب لایا ہاتھ پھیریا اس سے ویلے ٹانگ درست ہو گئی اللہ اکبر حضرت عبداللہ بن عتیق کہندے نے پھر ساری زندگی نہ مینو درد ہوئی ہے تے نہ اودے چ کبھی کمزوری نظر آئی ہے اللہ اکبر اللہ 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 جی میرے پیارے ویر اسی طریقے نال امیہ بن خلف جنہ دے بارے دے اندر تسا سنتے رہندے ہو پیارے نبی دا بہت بڑا دشمن سی اے بھی اپنے آپ نو رب بھی کہلانے والا سی پیارے نبی دا بڑا مخالف سی اللہ تبارک و تعالی نے ایسے بندے دے بارے اندر او دی مخالفت دے اندر ہی اللہ نے ویل لکل ہمزہ اللوزا ہاں جی اے ساری دی ساری ایت ہاں جی جمع فرمائیے بہت بڑا مالدار مال جمع کرنے والا اللہ جی جمع مال عددا ويحسب ان ماله اخلدا وسغوان کردا سی کہ مال ہمیشہ دا ہمیشہ رہے ہمیشہ دے کو رہے گا مال جمع کردا جوڑدا اور پیارے نبی صلی اللہ علیہ وسلم دا بڑا مخالف سی اور غزوہ بدر دے اندر ایک انصاری صحابی نوجوان نو قتل کر چھوڑیا ہے جہنم رسید کیتا ہے گستاخ رسول تے ابو جہل معوض تے معاذ نے ہن جی اودے دی گردن اتار سبحان اللہ ڈھیر کر چھوڑیا ہے حضرت عبداللہ ابن مسعود دیکھو یار چھوٹے چھوٹے بچے محبت معاذ اللہ اکبر حضرت عبد الرحمان ابن عوف آخدے نے کہ میدان بدر دے اندر جدو صفاں درست کیتیاں جا رہی سن لڑائی دیا تیاریاں میرے سجے کھبے دو چھوٹے چھوٹے بچے نظر آئے میں اپنا سجا کھبا بڑا کمزور جا محسوس کیتا ہے یہ تو نیڑے نیڑے لگتے جاندے نے ہاں جی حضرت عبد الرحمان کہندے نے بیٹا پیچھے پیچھے رہو اگے کیوں آدھے پے ہو کہنے چچا جی اتنا پوچھنا چاہنے کہ ابو جہل کون کیڑا ہے تے کتھے او بیٹے ہو تسی پوچھ کے کی لینا چھوٹے چھوٹی عمر چھوٹیاں چھوٹیاں عمراں تہاڈیاں پیچھے ہٹ کرو جناب ادھر حضرت معوض اور معاذ بولے اللہ اکبر کہتے سنا کہ وہ گالیاں دیتا گئے محبوب بھائی کو مریں گے یا مر جائیں گے یا مر جائیں گے یا پھر ماریں گے اس ناری کو اتنی گل دی دے بس حضرت عبد الرحمن ابن عوف نے اشارہ کیتا او گھوڑے تے سوارے ہنی اوتھر اشارہ کیتا ہے بس اے چھوٹے چھوٹے بچے چشمے زدن دے اندر اکھ چپنے دے دیر اندر بجلی بن کے پہنچ گئے
حضرت عبداللہ ابن حضرت عبد الرحمن ابن عوف فرما دے رہے میں حیران ہی ہو گیا، بس میرے اشارہ کرن دی دیر او کہن دی دیر تے ویکھیا تے اے جوان اوتھے پہنچے پے نے ماشاءاللہ چھوٹے چھوٹے اللہ جذبہ جوان اے چھوٹے چھوٹے بچے رے انہاں نے جناب گھوڑے دیاں ہن جی او جنیاں ٹنگا ہن جی او وڈ چھڈیاں گھوڑا گریا اے وی گریا وار کردے رہے بے حس ہو گیا حرکت ہو گیا اتنی دیر تک حضرت عبداللہ ابن مسعود چھوٹے جے قد والے صحابیوں بھی بچیا طرح ہی چھوٹے جے قد والے بشک عمر زیادہ سی لیکن چھوٹے جے قد والے صحابی بھی پہنچ گیا جا کے وہ چھاتی تے چڑھ گئے سینے تے چڑھ گیا وہ سا آ جا رہا ہے کہندا تو کون حضرت عبداللہ ابن مسعود فرما دے نے کہندے نے میں عبداللہ ابن مسعود وہ کہندا تو بکریاں دا چروایا ہو کے بڑی بلند جگہ تے چڑھ گیا اللہ انہیں آکھیا حضرت عبداللہ ابن مسعود فرمان لگے الحمد للہ الذی اخذاک شکر اس اللہ دا جس اللہ نے تیرے جیسے سور مینو ذلیل و خوار کر چھڑے آئے اللہ اکبر اللہ کہندا کی کر لگے آئے حضرت عبداللہ بن مسعود فرما دین میں تیری دھون لان لگیا تیرے جسم تو کنجو تو گستاخ رسول کافر ہو اور بھی یہودی ہور بھی موجود نے پھر دے رہن اللہ دی زمین تے زندگیاں گزارا مگر گستاخ رسول کی ایک ہی صدا سر تن سے جدا کہندے نے تیری تون لان لگیا سر تیرا تن تو جدا کر لگیا ابو جال کہندا ہے میرے پھر آخری مننے گا آخری میری گل مننے گا کہنے لگے گل کر کہندا ہے تون لاویں تے ذرا جڑوں کر کے کٹی جڑوں کر کے تاکہ پتا چلے او گردنا دے اندر کسے سردار دی گردن پئی ہوئی ہے اللہ اکبر کیڈا بے ایمان سی کیڈا جی جناب اکھڑ قسم دا بندہ سی مرن تو بعد وی دی آکڑ مکی ہیں اے ابو جہل دنیا جہان دا ملون ہے میرے نبی دا گستاخ ہے برکیف انہاں نوں جہنم رسید کر دیتا گیا ہے میں بات اتنی عرض کرنا چاہنا میرے پیارے بھائیوں ہیں جی گستاخ رسول کی ایک ہی صدا سرتن سے جدا اس بات نوں قطن برداشت نہیں کوئی مسلمان کرے گا پاویں نماز بھی ڈنگی ٹیڈی پڑھدا ہے کوئی پاویں جناب او باشرا بھی نہیں پاویں او دا ایمان کمزور جیا ایمان او برداشت کر سکدا گستاخ رسول نو زندہ رہنا برداشت نہیں کر سکدا ایمان والے دا جو ہی موقع ملے گا کوئی اس بات دے اوتے فخر نہ کرے اعتراوے نہ کہ اسی ایک ممتاز قادری نو جناب انہاں نو پھانسی تے لٹکانے دے بعد تے شاید او دلیر ہو جان کے دنیا ہم مرغوب ہو جائے گی خوف زدہ ہو جائے گی لوگ ڈرن گے نہیں وقت آئے گا آیا بھی پہلے ہمیشہ نبی دے گستاخ خوف زدہ ہوں گے نبی دے گستاخ اس بات سے مجبور ہون گے کہ ساڈے نال معاہدے کرن گے کہ کوئی کسے نبی دی توہین کرے گا گستاخ رسول اے یہود و نصارہ انشاءاللہ وقت آن والا ہے اے خود اپنی اسمبلیاں دے اندر قانون پاس کرن گے نہیں کرن گے تے پھر ہاں جی مسلماناں دے ہتھوں نبی دے پروانیاں دے ہتھوں او ٹکڑے انہاں دے ہوندے ہی رہن گے انشاءاللہ اور اگر انہاں نے بچ کے زندہ دنیا تے رہنا ہے تے پھر انہاں نو گستاخ رسول دی سزا دے بارے اندر اپنی پاکستان دی اسمبلی تے قانون پاس ہے تے مائی دا کوئی لال انہوں ہٹا نہیں سکدا ہلا نہیں سکدا کوئی ہاتھ لا کے ویکھے اشارہ کرے گا وہ ٹکڑے ہو جان گے بڑے تو بڑا وزیر کیوں نہ آوے صدر کیوں نہ آوے وزیر اعظم کیوں نہ آوے کوئی کسے قسم کی جرت نہیں کرتا آسو پاسو مارے مارے حملے کرتے ہیں کہ تاکہ انہوں نے پتا چلے کہ سارے جڑے آباؤ اجداد نے نا ہاں جی یورپ بیٹھے ہوئے ہاں جی جناب انگلینڈ والے برطانیہ والے اس طریقے نال ڈنمارک اور جناب ناروے والے اور جناب امریکہ والے وہ سمجھن کے وہ خوش ہو جان سڈے سانو ماڑا جا سڈیا حکومتوں دیا ڈوریاں لمبیاں کر دین انہاں نو جنہ مرضی خوش کرو جنی دیر تک تسی اعلان نہیں نہ کر دے ہاں جی اسی یہودی ہو گئے یا عیسائی ہو گئے انی دیر تک انہاں خوش نہیں ہونا
یہ قرآن دا فیصلہ ہے کہ یہودی و نصارا تواڈے نال کدی بھی خوش ہو سکدے جنی دیر تک تسی اپنا مذہب چھڈ کے انہاں چ نہ رل جاؤ انہاں چ رل جائے تے رل جاؤ سو واری رل جاؤ پھر تو خوش ہو سکدے نے اے جو خوش نہیں ہونا انہاں نے مسلماناں نو مار دیو ٹکڑے کر دیو پھانسیاں چڑھا دیو جو مرضی لیکن گستاخ رسول او نہیں زندہ زمین تے رہ سکدا اگر تانوں انہاں نال حمایت تے تسی انہاں نال بے شک جا رلو جا کے رل کے تسی بھی گستاخی کرو گے تے تواڈی ہی سزا ای ہوئی ہے ہاں بالکل بالکل مسئلہ میں عرض کر رہا ہوں پیارے بھائیو توجہ نال بات نو سننا ہے اللہ اکبر اللہ اللہ ادھر ویکھو بخاری شریف دے اندر اے جناب روایت موجود ہے جناب بابا علامۃ النبوۃ باب دے اندر میں حضرت عبد جناب عبدالعزیز بن محیب کو روایت ہے حضرت انس رضی اللہ تعالی انہاں کول ایک ہو جائے عیسائی بندہ انہاں دے ہتھوں مسلمان ہو جاندا ہے پیارے نبی صلی اللہ علیہ وسلم دی وحی لکھن لگ گیا پڑھیا لکھا بندہ سی عبدالعزیز بن محیب پڑھیا لکھیا بندہ حضرت انس دے کولوں مسلمان ہو گیا لیکن اندر پتہ نہیں کوڑ سی ہو دے شاید مندروں منافق ہوئے کیونکہ غیب کدے کولے بولو نا جی نبی صلی اللہ علیہ وسلم نو پتا ہوندا کہ اندروں پیڑا ہے نے پھر مرتد ہو جانا ہے پھر کیوں جی تے آپ کدی وی اونوں نیڑے لاندے اللہ دے نبی نو او نبی ولی جن فرشتے انہاں دا خاصا نہیں کہ لوگ غیب جاننا نہیں انہاں نو غیب دی خبر مینوں تانوں دتی جا سکدی ہے غیب دی خبر دتی جا سکدی ہے تے نبی کولے آسماناں تو غیب دیاں خبراں آندیاں نے تے سانوں کوئی جناب ریڈیو دے ذریعے ٹیلی ویژن دے ذریعے اور جناب اخبارات دے ذریعے موبائلاں ٹیلی فوناں دے ذریعے کیوں جی مواصلات دے جنے نظام انہاں دے ذریعے خبر آندی ہے ہن جیڑی خبر ساڈے تک پہنچ جائے اخباراں دے اندر یا میڈیا پرنٹ میڈیا یا الیکٹرانک میڈیا دے اندر جس طرح پہنچ جائے تے مطلب اے تے نہیں کہ اسی غائب دان بن گئے کیوں جی جیڑی خبر اللہ دے نبی نو بھی آسماناں تو وہی آ جاوے دا مطلب اے تے نہیں کہ نبی خدا بن جاندا ہے خدا علی صفت پائی جاندی نبی وچ نا سونیا خود اللہ سونا ذات وچ وی کلا تے اپنی صفات وچ وی اللہ کلا اے او غیب دان اللہ کلا اے کوئی دوسرا عالم الغیب ہو سکدا پیارے پیارے تے کسے نو عالم الغیب سمجھنا تے رب سمجھنا ہی ہے تے اللہ نال شریک کرنا ہے اللہ اکبر اللہ اللہ لوگاں نو شرک تو بچانے واسطے نبی آئے اے نہیں اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم معاذ اللہ ہن اپنی قبر نو پوجا دا بنان واسطے اپنی جناب اور پیارے نبی دی شان اچھی اتنی زیادہ ہے میرے نبی نبی نے میرے نبی رب دے ولی نے اور ولایت دا مطلب دوست نبی ہر نبی ولی ہوندا ہے بولو دوست رب دا رب دا دوست ہوندا ہے ہر نبی ولی بھی ہوندا جے ہاں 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 جی اللہ دے پیارے نبی صلی اللہ علیہ وسلم دی اتنی شان ہے کہ سارے جہاناں نو ایک پلڑے چ پا دیتا جائے میرے پاک محمد رسول اللہ نو دوسرے پلڑے چ پا دیتا جائے تانی رب دی ساری خدائی نالو میرے پاک محمد رسول اللہ والا پلڑا بھاری ہو جائے گا اتنی شان ہے کو تھوڑی ہے اے نبی دی شان تے نہیں کہ نبی نو عالم الغیب سمجھ لیا جائے نبی نو جناب اولادا دین والا سمجھ لیا جائے نبی نو جناب اس طرح جویں اللہ دی صفتاں نبی دی بات دی اے تے نبی دی شان نہیں اللہ دے پیارے نبی نے دنیا تو جاندے ہویا فرمایا سی لعن اللہ الیہود والنصارا لعنت ہوے یہودیاں عیسائیاں تے اتخذوا قبور انبیائہم مساجدا کہ انبیاء دیاں قبراں نو سجدہ گاہ بنا لیا اللہ اکبر اللہ اللہ ہاں جی اللہ اکبر اللہ دے پیارے نبی صلی اللہ علیہ وسلم فرما دے سن ہاں جی اللہم لا تجعل قبری وسنا یعبد اللہ میری قبر نو سجدہ گاہ نہ بنانا کہ دی عبادت کیتی جائے بت بنا دیتا جائے میری قبر نو اللہ سونے ہیں کہ اللہ نے کیسیاں فاستاں فرمائیاں سبحان اللہ قبر تک دے دور دی بات کوئی جاری تک بھی نہیں پہنچ دا ہوں اگے جاری تک چلے جاندے سن ٹمبے ٹمبے کھاندے ہن اوتھوں تک وی نہیں پہنچیا جاندا اللہ اکبر پر کہ میں یہ بات دس رہا سا اللہ اکبر اے جناب بندہ مسلمان ہو گیا تے پیارے نبی صلی اللہ علیہ وسلم دی وہی لکھیا کردا سی وہی لکھن تے لا دیتا کاتب وہی بن گیا پھر اے مرتد ہو گیا مرتد ہو کر کے عیسائی مذہب اختیار کر لیا ہے اور اوتھے جا کے کیا کردا سی کہندا سی
محمد صلی اللہ علیہ وسلم ہیں وہی سمجھتے ہیں جو میں لکھ کر دیتا ہوں. اللہ اکبر. نبی صلی اللہ علیہ وسلم دی یہ سنتاد نال گستاخی کرنے لگ گیا کہ اندہ جو میں لکھ کر دیتا ہوں وہی سمجھتے ہیں وہی بیان کرتے ہیں, اس کے علاوہ بہت من گھڑت باتاں وہ کردہ رہندہ پیارے نبی صلی اللہ علیہ وسلم دی توہین کردہ. اور جدو مر گیا تے لوکاں نے انہوں دفن کر دیتا. یہ دفن کر کے آ گئے تے بعد چوتھوں دی کو گزریا اگلے دن ویکھیا تے لاش دی زمین تو باہر پئی ہو, لاش زمین تو باہر. انہوں نے اکھیا معاذ اللہ نعوذ باللہ محمد صلی اللہ علیہ وسلم اور محمد دے اصحاب, اصحاب محمد اور ہاں جی محمد صلی اللہ علیہ وسلم اور اصحاب محمد صلی اللہ علیہ وسلم دا اے فعل ہے. انہوں نے سمجھا انہوں نے یہ کام کیتا ہے. کیوں جی؟ پھر انہوں نے اگلے دن بہت گہری قبر کھودی, بڑی ڈونگی تھلے ہیں جی گہری قبر کھود کے بہت مڑا دے سابنا ٹنا دے سابنا مٹی سوٹ دیتی ہوتے اور دفن کیتا اچھے طریقے نال. اگلے دن ویکھیا تے او مردہ پھر قبر تو باہر ہے. یہ نبی دا گستاخ اللہ انج بھی وکھاندا ہے اپنے نبی دے گستاخاں نوں اللہ تعالی انج بھی عبرت دا نشان بناندا ہے. اور جدو او قبر نے مٹی نے گستاخ رسول نوں اپنے اندر قبول ہی نہیں کیتا. مٹی دا ذرہ ذرہ ہر چیز لکڑ سوٹا درخت پرندے چرندے حیوانات جمادات جو کیڑے مکوڑے حشرات الارض جو بھی ہے نا اللہ دے حکم تو بغیر کوئی پتہ ہل سکدا ہے. سب تے اللہ دا اختیار چلدا ہے. ویکھو یار کنکریاں کتنیاں کسن, کنکریاں جڑیاں بابیلا نے چکیاں سن کنیاں کسن. انہاں نو ایٹم بم بناندا ہے تے عرش والا اللہ ہی بناندا ہے نا, اوتھوں تے ایٹم بم لبے انہاں نے ہیں جی, اوتھوں تے ایٹم بم تلاش کیتا ہے. اللہ اکبر اللہ اکبر. او کی کنکری تے کی ایٹم بم. اللہ اکبر اللہ. اے گویا کہ ہر کنکری تے ہر ذرے تے ہر پتے تے ہر قسم دی مخلوق تے حکم کیدا چلدا ہے. بول ذرا. اللہ دا صرف اللہ دا حکم چلدا ہے اور دوسرے تیسرے دا کوئی حکم نہیں چل سکدا. جدو ویکھیا نا انہاں نے قبر اللہ اکبر اللہ اللہ اے تے جناب قبر نے انو قبول ہی نہیں کیتا. انہاں نو لوکاں نو پتہ چل گیا اللہ دے عذاب اندر مبتلا ہے. ہاں جی باقی تے گلاں ہاں جی او نہیں مندے سن کہ نبی دی گستاخی کرن دی وجہ تو, حالانکہ گستاخ رسول سی جدی وجہ تو زمین نے انو قبول نہیں کیتا. دنیا والے نو سبق پڑھایا ہے کئی انج دے بھی گستاخ رسول ہون گے جنہاں نو زمین قبول کرے گی. وہ زمین اچ نہیں دفن ہو سکدے, مٹی نہیں قبول کردی انہاں لوکاں نو. اسے واسطے تے اللہ اکبر اللہ اللہ لوگاں نے جناب لاش نو اس طریقے نال چھوڑ کر کے چلے گئے. پھر میں کیوں نہ کہاں اللہ دا قرآن کیوں نہ پڑھا کہ النبی اولا بالمؤمنین من انفسهم. سبحان بڑی ہے تے قرآن پاک دی میرے بڑے دل نو. ویسے تے ہر لفظ تے جملہ ہی بڑا دل نو لگدا ہے. بعض ایتاں ایسی ہوندیاں نوں رات وی مک جاندی ہے اخیر ہو جاندی ہے. ادھر ویکھو ایویں نہیں اللہ کریم نے فرمایا النبی اولا بالمؤمنین من انفسهم وازواجه امہاتهم. یعنی نبی مومناں اپنی جانا نالوں بھی زیادہ عزیز ہے. مومناں واسطے تے نبی اپنی جانا نالوں بھی زیادہ پیارا ہے. واہ قرآن نے خیر نہیں کرتی مومنہ دے پیار اور جذبات کا اظہار اللہ نے قرآن مجید اندر فرمایا ہے. اللہ فرماتے ہیں مومن تے اپنی جان دی پرواہ نہیں کرتا. ہاں زیادہ پیار نبی نال اور جان تو ود کیڑی چیز ہوندی ہے. کیوں جی ایک وقت آئے گا کہ جناب نفسی دا عالم ہوئے گا. ہاں ماں اپنے دودھ پیندے بچے نو بھول جائے گی. اللہ اتنی جان پیاری ہوندی ہے. کیوں جی ہاں جی بھائی نو یاد نہیں کرے گا. ہاں جی ماں بیٹی نو بیٹی ماں نو بیٹا باپ نو یاد نہیں کرے گا. ساریاں نو اپنی جان دا فکر جان دی فکر لگی ہوئے گی نا. اس واسطے جان بڑی پیاری ہے. لیکن میرے محبوب سارے جان تے جتنے بھی مومن جاندار نے سارے
ساریاں جاناں نالوں زیادہ پیارے سونے محبوب نے سارے جہان دیاں جانا یہ انفسہم ہیں جی ایک جان نہیں انفس اپنی یہ جانے مومن جو ہے نا فرمایا النبی اولا بالمؤمنین انفسہم و ازواجہم امہاتہم نال اللہ نے فرمایا نبی دیاں بیویاں مومن دیاں ماواں نے ماں دے خلاف تے بندہ کوڑی گل نہیں سندا کیوں جی مڑی جی کو گل کوڑی کرے نا بندہ اس ویلے مرن واسطے تیار ہو جندا ہے تے کروڑاں تے ارباں تے لکھاں تے سارے جہان دیاں ماواں تے باپ سارے جہان دے باپ سارے جہان دیاں ماواں سارے جہان دے عزتاں والے جتنے بھی رشتے نے او گھول گھمائیے میرے پاک نبی دی عظمت تو قربان کر دئیے حرمت رسول پر جان بھی قربان ہے انشاءاللہ اللہ دے فضل نال اسی جانا قربان کر دیاں گے اللہ دی مہربانی دے نال نالی اگلی ہے دے اندر اللہ کریم نے فرمایا ادھر ویکھو اگے فرمایا ملعون اوہ ایتی ایتو شروع ہوندی پی ملعونین او لعنتی نے کیڑے بندے جڑے نبی پاک دے دشمنوں نے انہاں دے بارے اندر حکم جاری ہو گیا خطبے وچ میں ایت جو پڑھیے نا اینما سقفو اخذو وقتلو تقتیلا نالی اللہ نے فرمایا سنت اللہ فی الذین خلو من قبل اے ہوئی طریقہ اللہ دا انہاں لوگاں واسطے وی راج سی جڑے لوگ گزر چکے رہے نا یعنی وہ نبی دے گستاخ دی سزا سرتن سے جدا سرتن سے جدا یعنی پہلے بھی طریقہ راج سی قرآن کہہ رہے ہیں کیوں جی سورہ احزاب قرآن مجید اندر اس بات دی وضاحت موجود ہے نا یعنی 61 تے 62 ایت دے اندر 61 اور 62 ایت ایدے اندر اللہ کریم نے نالے نال نو لانتی گردانے آئے نالے حکم ارشاد فرمایا جتھے وی مل جان جتھے پا لو انہاں نو پکڑ لو تے انہاں دے جناب انہاں دی گردنا اتار دیو جہنم واصل کر دیو اور نال ہی فرمایا سنت اللہ دا سنت میں نہ ہوندا طریقہ اے اللہ دا طریقہ اے فی الذین خلو من قبل انہاں لوگاں دے بارے دے اندر جڑے لوگ پہلے گزر چکے نے یعنی پہلے بھی نبی دے گستاخ دی سزا سرتن سے جدا سرتن سے جدا نال اللہ نے فرمایا سن لو ولن تجد لسنت اللہ تبدیلا اللہ دا ایک طریقہ تبدیل نہیں جے ہوئے گا نہ کوئی نبی آوے کیوں نہ دوبارہ کوئی وحی آوے نہ کوئی آسمانہ تو کتاب آوے تے نہ یہ طریقہ گستاخ رسول دی سزا والا تبدیل نہ تبدیل ہوئے اے سنت اللہ تبدیلا ان احکام قرآنی اور ارشاد ربانی ارشادات محبوب ربانی دے تحت گستاخ رسولاں دے ٹکڑے کھونے شروع ہو گئے کیوں ہی حکم نازل ہویا جدو کوئی کافر جناب میرے نبی صلی اللہ علیہ وسلم دی گستاخی کردا فوراً انہوں قتل کر دیتا جاندا اور جناب انہاں نے پھر جناب قرابت داری نہ ویکھی صحابہ نے نہ رشتے داریاں ویکھیاں نہ تعلق داریاں ویکھیاں نہ ماں دی پرواہ کیتی نہ باپ دی پرواہ کیتی بھائی نے بھائی دی پرواہ نہیں کیتی نہ شوہر نے بیوی دا پاس کیتا ہے ساریاں نو پاس تے سونے پاک محمد دا صلی اللہ اے جے ایمان اے جے مسلمان میرے نبی صلی اللہ علیہ وسلم نال اتنی وفا کیتی ہے پھر میں کہاں گا رشتے سارے دے سارے کیوں جی باپ والا رشتہ بھائی والا بیوی والا ماں والا بہن والا یہ رشتے سارے دے سارے پیارے مگر سونے آقا تو بعد
سمجھ آئی رشتے سارے پیارے مگر میرے نبی صلی اللہ علیہ وسلم تو بعد لوگوں ایسے واسطے تے میں عرض کر رہا بات تے بڑی دور چلی جاندی ہے میں اس با معاملے دے اندر میرے جذبات کنٹرول اندر نہیں رہندے اور نہ ہی کسی مسلمان مومن دا اتنا کمزور ایمان ہو سکدا ہے تو دے جذبات گستاخ رسول دے بارے اندر کنٹرول اندر رہن یعنی کنٹرول ہو نہیں سکتا جو مرضی ہو جائے اس معاملے چ کوئی کسی قسم دی ڈیل نہیں کوئی ٹیل نہیں کوئی کسی نال کمپرومائز نہیں بس اللہ دا حکم اے ہوئیے کہ اینما سوقفو اخذو وقتلو تقتیلا اللہ اکبر اللہ گستاخ رسول کی سزا سرتن سے جدا سرتن سے جدا ساڈا نعرہ کوئی رہے گا ساڈا بچہ قیامت تک ساڈیاں لڑیاں چو بھی جو بچہ انشاءاللہ زندہ ہے اور ایمان دے سینے چ ہوئے گا کلمہ گو مسلمان برائے نام ہی ایمان والا ہوے پاوے تھوڑا جا ایمان دے ہیں جی لیکن قیامت تک قیامت دیاں دیواراں تک یہ نعرہ چلتا رہے گا تے تیمم ہوندا رہے گا ہیں جی حرمت رسول پر جان بھی قربان ہے سبحانك اللهم وبحمدك اشهد ان لا اله الا انت الحمد لله رب العالمين والصلاه والسلام على رسوله الكريم ربنا عافنا من مصائب الدنيا والاخره ربنا اصرف عنا عذاب جهنم وقنا عذاب النار رب اغفر وارحم وانت خير الراحمين رب ارحمهما كما ربياني صغيرا اللهم لا تقتلنا بغضبك ولا تهلكنا بعذابك وعافنا قبل ذلك اللهم اشف مرضانا ومرض المسلمين اذهب البأس رب الناس واشف انت الشافي لا شفاء الا شفاؤك شفاء لا يغادر سقما يا اله العالمين يا ارحم الراحمين سد صغيرا كبيرا گنا معاف فرما اللہ جی پریشان و حال بندین یہ پریشانیاں دور فرما جتنے بیمار نے اللہ سارے بیماروں سے تے کاملہ عاجلہ دائمہ عطا فرما اللہ سونے ہاں گھراں دے اندر ہسپتالاں دے اندر مسجداں دے اندر بچیاں بچے مرداں مرد اور عورتاں جو جو بیمار نے سب نو شفا عطا فرما دے تیرے علاوہ کوئی دعاواں دا قبول کرنے والا نہیں کوئی شفاواں دینے والا نہیں اللہ بیماراں نو شفا عطا فرما روحانی اور جسمانی بیماریاں تو اللہ شفا عطا فرما دے یا اللہ جتنے دوست تشریف لیاندے نے یا اج اتنے موسم اندر بھی ساتھی بہت ساری سوچ تو بھی ماشاءاللہ زیادہ دوست تشریف لے آئے اللہ ان دیانے نو تشریف فرمانے نو اللہ نجات دا ذریعہ بنا دے اللہ سنیا بڑے پیارے بڑے محترم و مکرم دوست نے اللہ ان دے گھراں چ رزق اندر مال اندر آل اولاد اندر اللہ برکتاں ہی برکتاں ہی برکتاں عطا فرمائیں یا اللہ ساڈے چ جن جو ساڈے فوت ہوئے نے اللہ ساریاں دے فوت ہو جان والے دے درجات بلند فرما جنت اندر اللہ سوئے مقام عطا فرما اللہ جی انہاں دیاں قبراں نو جنت باغ بنا دے جو دلوں وچ نیک ارادے نے پورے فرما یا اللہ اللہ سونے اپنی رحمت نال اس مرکز واسطے ساڈی غیبی مدد فرما 4 کروڑ روپے ایسے سال اندر پورا کرنا ہے اللہ اپنی رحمت نال اللہ 4 نہیں 2 4 ارب بھی دینے تے قدرت رکھنا ہے اللہ تینو کمی نہیں آنی اپنی رحمت نال کسی معصوم دی آمین قبول فرما لے منیا سی گنہگاراں خطا کاراں اللہ سونے معصوم بچے آمین آخدے نے قرآن پڑھنے والے اس مرکز الحرمین دے طالب علم اللہ میرے دوستاں دے چھوٹے چھوٹے معصوم بچے معصوم جی ہتھاں دے نال ہاتھ اٹھا کے پوتنیاں زباناں نال آمین پہ آخدے نے اللہ انہاں دی آمین قبول فرما لے یا اللہ جدو تک سانو زندہ رکھے بڑی ہی شان نال مارے تے مارے پختا ایمان نال خاتمہ ایمان تے فرما مردے ویلے کلمہ نصیب فرما ربنا
تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم وصلى الله على النبي